بھلا مل رتبے معاویہ دے مومل کی میں بھلا مل رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے مومل کی میں بھلا مل رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے جس دم معاویہ نو صدیہ علی نبھائی بس ہو گئی خلاصہ اعتراض دی صفائی لیکن کی نامحباں ہے دھاندلی مچائی لیکن کی نامحباں ہے دھاندلی مچائی شاید انہاں نہ کیتی بیعت حسن دیا دے مومل کی میں بھلا مل رتبے معاویہ دے مومل کی میں بھلا مل رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے اس معاویہ دے نا تو رہنا کفر سڑدا اس معاویہ دے نا تو رہنا کفر سڑدا ایمان والے آندا سینہ ہمیشہ ٹھردا ایمان والے آندا سینہ ہمیشہ ٹھردا ایمان والے آندا سینہ ہمیشہ ٹھردا پر معاویہ دا دشمن رہنا سڑدا مردا معاویہ دا دشمن رہنا سڑدا مردا کیوں نہ کلام حق تے اس دا جو اعتماد مومل کی میں بھلا مل رتبے معاویہ دے مومل کی میں بھلا مل رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے نہج البلاغہ دے وچ خطبہ ہے شاہ علی دا نہج البلاغہ دے وچ خطبہ ہے شاہ علی دا حضرت معاویہ سی کاتب تھیا وہی دا حضرت معاویہ سی کاتب تھیا وہی دا لیکن اتھا کوئی مل پوندا نگل سچی دا لیکن اتھا کوئی مل پوندا نگل سچی دا پر حق بیان کرنا اے بہتری جہاد مومل کی میں بھلا مل مومل کی میں بھلا مل رتبے معاویہ دے مومل کی میں بھلا مل رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے سبحان اللہ